سیدنا ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر رہے ہیں، فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قرأ آیت الکرسی من قرأ آیت الکرسی دبر کل صلاۃ مکتوبۃ لم یمنعہ من دخول الجنۃ الا ان یموتا۔ میرے محبوب نے فرمایا، ابن حبان نسائی دی روایت طبرانی دی اندر بھی ہے، میرے محبوب نے فرمایا جڑا بندہ ہر نماز تو بعد آیت الکرسی پڑھ دے، کی پڑھ دے؟ آیت الکرسی پوری آیت ہے، اے نہیں بندہ تسبیح پڑھ لے تے کرسی کرسی کرسی۔ فرمایا جڑا بندہ آیت الکرسی پڑھ دے، اگر پڑھن تو بعد اس بندے نو موت کی آ گئی، موت آ گئی ہے، فرمایا داخل الجنہ، داخل الجنہ، اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل کر دیں گے، کوئی چیز بھی دے اندر رکاوٹ نہیں آئے گی۔ اس بندے دا عقیدہ توحید درست ہونا چاہیے، شرط ہے اے نکے نکے اعمال دے جڑے فضائل نے نا، انہاں نال عقیدہ شرط عقیدہ درست نہیں، فرمایا سب کچھ برباد، سب کچھ برباد۔